درود و سلام عرض کرن تو بعد دعا ہے خالق کائنات اساں سارے دی اج دی اے بابرکت حاضری اپنی پاک بارگاہ وچ قبول و منظور فرماوے۔ کافی دیر تو اے محفل جاری و ساری کے علماء کرام دا جمع غفیر سٹیج تے آپ نے نورانی چہرے نال آیا ہے، سادات کرام پیران عظام تشریف فرما ہیں اور تساں ملاحظہ فرمیندے پے ہو اج دی اس بزم دی صدارت استاد العلماء یادگار اسلاف حضرت علامہ مولانا الحافظ حاجی صاحب یار رضوی صاحب اطال اللہ عمرہ بصحت کاملہ آپ فرمیندے پہنے اور میں تو قبل قبلہ شاہ صاحب نے اپنے مخصوص انداز نال گفتگو فرمائی ہے اور میری حاضر تو بعد ملک پاکستان دے جلیل القدر علماء کرام دے خطابات تو سماعت فرمیسو۔ میں ایک میزبان دی حیثیت نال جے تک بے خطیب صاحب تشریف لے کے آمدن جیڑی آیت کریمہ تو دوستان دے سامنے تلاوت کی تھی ہے انہی دا سیاق و سباق عرض کرن دی کوشش کریں نا، دعا فرماؤ اللہ حق سچ علامن دی توفیق عطا فرماؤ۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی شان کو جانن دے باوجود لکامنا اے مومنہ دا طریقہ نہیں، اے یہودیاں دا طریقہ ہے۔ اندے ہوتے قرآن مجید نے کئی مقامات تے صراحتاً بیان کیتے مومن نبی دی شان نہیں لکیں دا یا منافق نبی دی شان لکیں دے رہ گئے یا یہودی نبی دی شان لکیں دے رہ گئے۔ قرآن مجید فرقان حمید میں ایک مقام توانے سامنے پڑھے اللہ فرمائے علم تارا محبوب کیا تو سنہ لکھا الالذین ان لوگاں آلے پاسے بدلو نعمت اللہ جن اللہ دی نعمت کو تبدیل چکیتا مٹھا عربیہ انہاں کو نبی لکھا جن اللہ دی نعمت کو تبدیل کیتا۔ پڑھو تفسیر ابن عباس حبر حاضر الامہ نبی دا صدقہ سوت حضرت عبداللہ ابن عباس تفسیر ابن عباس لکھیں دن بدلو نعمت اللہ کل مراد عزت و عظمت مصطفیٰ ہے۔ میں تھوڑا جہاں قرآن سمجھو ایک بے مقام کے اللہ فرمائے قولو للناس حسنا، اے مولویوں لوگے کو چنگائی دواز کیتا کرو۔ اتھا مولویوں کو مراد تورات دے عالم انجیل دے عالم لوگوں کو حسنا دواز کیتا کرو۔ ایندہ حوالہ ابن عباس نقل کیتے آدم حسنا کو مراد اس آیت عزت مصطفیٰ ہے۔ اے تورات تے انجیل دے عالموں آخر تے میں نے کہ یا راسی خودی عزت و عظمت کھول کے بیان کی تھی کرتی میں تھوڑا جیا قرآن سمجھو اور سوال پیدا تھا اے گال کرن دی محتاجی کیوں تھئی ہے، اے گال کرن دی لوڑ کیوں تھئی ہے، احتیاجی کیوں تھئی ہے۔ تورات تیرے میرے نبی دی شان کثیر تعداد مرقوم، انجیل تیرے میرے نبی دے چرچے ذوق و شوق نال موجود، زبور زہرا دے باب دے قصیدے کثیر تعداد موجود، تورات تے انجیل دے علماء کو لو جس میں لوگ آمن ہاں تورات انجیل سنن واسطے ساری تورات سنے دے ہاں، ساری انجیل سنے دے ہاں، ساری زبور سنے دے ہاں، پر جتھا تیرے میرے نبی دی شان دی گال آوے ہاں اتھا کٹ وٹ کرے دے ہاں، پڑھتے پہ دے ہاں، نبی دی شان لکے دے ہاں، او دے ہاں اچھا دے آخری نبی دے قصیدے بیان کیتے، آخری نبی دے قصے بیان کیتے،
آخری نبی دے فضائل و مناقب بیان کیتے، آخری نبی دی شان اور چرچے بیان کیتے، شادی چودراہٹ کی دے ویسی، شادی گودا گری کی دے ویسی، شادی پیری مریدی کی دے ویسی، ساتھ کو منن والے کی دے ویسی، شادی ہاتھ چمن والے کی دے ویسی، شادی قدمے جو جھکن والے کی دے ویسی، جل انہا اے مقالہ ملیا کہ سیدہ زہرا تے باب دی شان تے پردے پاتے، نبی آخر زمان دی شان تے کٹ بٹ کی تھی، اللہ بے مقام تے انہا بے ایمانہ دی مذمت کی تھی۔ اللہ فرمایا مثل الذین حملوا التوراۃ، او تورات انجیل دے علماء جنہاں کو میں بھار کہا، ثم لم يحملوها، پر انہاں او بھار چاون کا حق ادا نہ کیتا، کمثل الحمار، وہ کھوتے دی طرح ہے۔ اللہ اکبر، پڑھو تفسیر ابن عباس ہے، روح البیان قرطبی رائے، اللہ فرمائے میں بار کہا پر انہیں بار کہتا کہنی، اللہ بار کل مراد کیا ہے؟ فرمایا بار کل مراد ذکر مصطفیٰ، اللہ فرمائے عالم کھاوے، حافظ کھاوے، شیخ الحدیث کھاوے، فرمایا ول میں دے یار دی شان سے پردے پاوے، کھوتا تا تھی سکدے، کٹھا تا تھی سکدے، عالم نہیں تھی سکدا، بے مقام کے اللہ فرمائے اولئک کل انعام بل ہم اضل، یار دی شان لکامن والا کھوتے کو لگی پاکتے، کیوں؟ جو کھوتے کو بھی پتے محمد شان کی طرح بلند مانا یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ۔ وجہ ہے میں تھوڑا جی ہاتھ چاہ کے سارا ذوق نام سبحان اللہ، ہوئے مولوی ہوئے عالم نبی دی شان، کل انعام بل ہم عدل، کھوتے کو بھی بدتر ہے۔